الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میری لب پہ تیرا قرآن رہے ہر منہ دیکھ لیا ہے آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں جی ایسا لگایا ہے جینے میں جی ایسا لگایا ہے جینے میں کہ مرنے کو مسلمان بھول گیا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی شہنشائی اور ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم قرآن مجید فرقان حمید دنیا تے او واحد کتاب ہے کہ اس کتاب نال جس چیز دا بھی تعلق ہویا ہے اللہ تعالیٰ نے ہر اس چیز نو عزت نال نوازیا ہے حضرات محترم دنیا تے بہت زیادہ ورق نے
لیکن کچھ ورق کتاب دے اندر لگ گئے، کچھ ورق کاپیاں تے رجسٹراں دے اندر لگ گئے، لیکن کچھ ورق ایسے نے جڑے ورق قرآن دے سینے دے اندر لگ گئے، قرآن دے اندر لگ گئے۔ عام ورقہ تھلے گریا ہوئے اسی اگنور کر دینے ہیں، اگنور کر کے اگاں ٹر جانے ہیں، لیکن جس ورق تے قرآن دی آیت لکھی ہوندی ہے وہ ورق اگر سانو تھلے ڈگیا نظر آ جائے تے اسی اس ورق نو چک کے صاف کر کے اچھی جگہ تے رکھنے ہیں۔ کیوں بھئی؟ کیونکہ اس ورق تے قرآن لکھیا ہے، اس ورق دا تعلق قرآن دے نال جڑیا ہویا ہے، اس وجہ تو اس ورق دی جڑی عزت ہے، رسپیکٹ ہے، وہ زیادہ ہے۔ جس ورق دا تعلق قرآن نال ہو جائے رب اس ورق نو بہت زیادہ عزتاں نال نواز چھڑ دے۔ اسی طرح دنیا تے بڑیاں لکڑاں نے، کوئی لکڑاں بالن واسطے کام آندیاں نے، کوئی لکڑاں جڑیاں نے فرنیچر بنان واسطے استعمال ہوندیاں نے، لیکن کچھ وہ بھی لکڑاں نے جڑیاں قرآن دیاں ریلاں بن جاندیاں نے۔ اونی عزت دوسری لکڑ دی نہیں ہے جنی ریل دی لکڑ ہے۔ کیوں؟ کس وجہ تو کیونکہ اے ریل ہے لکڑ دی، لیکن اس لکڑ دا تعلق قرآن نال جڑ گیا ہے، اس وجہ تو رب نے اس لکڑ نو، اس ریل نو بھی عزتاں نال نوازیا ہے۔ اسی طرح ہی بڑے کپڑے نے، کچھ کپڑے پہنن واسطے کام آندے نے، کچھ کپڑے پردے سلائی کرن واسطے آندے نے، کچھ کپڑے صفائی واسطے استعمال ہوندے نے، لیکن ایک وہ بھی کپڑا ہے جڑا قرآن دا غلاف بندا ہے۔ اس غلاف نو، اس کپڑے نو عزتاں بہت زیادیاں دتیاں جاندیاں نے، چک کے سنبھالیا جاندا ہے۔ کیوں جی؟ کیونکہ یہ قرآن دا غلاف ہے، اس کپڑے دا تعلق قرآن دے نال جڑیا ہویا ہے۔ حضرات محترم، کپڑے دا تعلق قرآن نال جڑے رب اینیاں عزتاں دے دے، لکڑ دا تعلق قرآن نال جڑے رب اونوں عزتاں دے دے، ورق دا اگر تعلق قرآن نال جڑ جائے رب اونوں بھی عزتاں عطا کر چھڑدا ہے۔ لیکن اے انسان سوچ، اگر تیرا تعلق قرآن نال جڑ جائے گا تو اللہ تینوں کنیاں عزتاں نال نواز چھڑے گا۔ خدا را ابدا تعلق قرآن نال مضبوط کرو، ابدا تعلق قرآن نال جوڑو، یاری دوستی قرآن نال لگاؤ، دنیا تے بھی عزتاں پا جاؤ گے، کل قیامت والے دن آخرت دے اندر بھی عزتاں پا جاؤ گے۔ آؤ حضرات محترم، میں تواڈے سامنے اج موضوع سکن بیان کرنا چاہنا۔ قرآنی پیکج اسی دنیا تے بڑے بڑے پیکج لگانے ہاں، کوئی یو فون دا پیکج لگاندا، کوئی ٹیلی نار دا، کوئی جیز دا، کوئی وارد دا، کوئی انٹرنیٹ پیکج لگا رہا ہے، کوئی منٹ پیکج لگا رہا ہے، کوئی SMS پیکج لگا رہا ہے۔ یہ پیکج عارضی نے، یہ کچھ دن چلتے ہیں تو ختم ہو جاندے نے، لیکن یہ پیکج جدو ختم ہوندے نے اسی بڑے پریشان، بڑے کنفیوز ہو جانے ہاں بھی ہن پیکج ختم ہو گیا ہے، ہن نیٹ کیویں چلے گا؟ پیکج ختم ہو گیا تو ہن کال کیویں کران گے؟ میسیج کیویں کران گے؟ حضرات محترم، اے دنیا دے پیکج نے مک جان تے بڑے پریشان تے کنفیوز ہو جاندے جے، لیکن قرآنی پیکج نو اپنی زندگی اندر اسی اپنایا ہی نہیں ہے، قرآنی پیکج نو اسی آن کیتا ہی نہیں ہے، قرآنی پیکج نو اسی اپنی زندگی اندر استعمال کیتا نہیں، کدی لایا ہی نہیں ہے۔ قرآن والا پیکج اپنی زندگی اندر لگاؤ، دنیا بھی چنگی بن جائے گی تے آخرت بھی جڑی وہ بھی چنگی بن جائے گی، دنیا اندر بھی کامیاب ہو جاؤ گے قرآنی پیکج اگر لگاؤ گے تے آخرت اندر بھی قرآنی پیکج دی وجہ تو تسا کامیاب ہو جاؤ گے تے جنت دے راہی بن جاؤ گے۔ آؤ حضرات محترم، میں چند دے وقت دے اندر، تھوڑے جے ٹائم دے اندر، تھوڑے جے وقت دے اندر تسا احباب دے سامنے جو قرآنی پیکج رکھنا چاہنا وا، اپنی زندگی اندر اس قرآنی پیکج آن کرو، اپنی زندگی اندر اس قرآنی پیکج نو ضرور لگاؤ۔ آؤ حضرات محترم، دعا کرو اللہ تعالی مینوں اور تانوں سنن سنان تو بعد عمل کرن دی توفیق عطا فرمائے، اور جو میں بیان کراں، جو تساں احباب سنو، اللہ تعالی سانو سارے نو اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ آؤ حضرات محترم غور کیجئے، توجہ کیجئے، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء حبیب کبریا جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل کون والا اللہ دا قرآن اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ آؤ حضرات محترم غور کیجئے گے، اللہ فرماندے نے ذالک الکتاب لا ریب گے، اس کتاب دے اندر کوئی شک نہیں ہے گے، لا ریب گے، یہ کتاب شک تو پاکے گے، لا ریب گے، یہ کتاب شبہات تو پاکے گے، ان دے اندر کسی قسم دا کوئی شک نہیں ہے گے، نہ ان دے اندر شک کے گے تے نہ ہی شک کرنا ہے گے۔ ذالک الکتاب لا ریب گے، اللہ کہہ رہے نے کتاب یعنی قرآن پاک ہے، ان دے اندر کوئی شک نہیں ہے کہ اگو اللہ فرماندے نے ھدی للمتقین ہے کہ یہ تے متقین واسطے ہدایت دا ذریعہ ہے کہ ان دے اندر متقین واسطے ہدایت ہے کہ آئیے حضرات محترم اللہ دے قرآن دا دوسرا مقام ہے کہ اللہ فرماندے نے کہ انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ آؤ حضرات محترم اللہ فرما دینے گے انا بے شک ہم نے گے ناکنو غم نے گے نزلنا ذکر نازل کیا غم نے ذکر کو گے، اللہ سونے آگے نازل ایک واری کیتا ہی اللہ قرآن نے کے لیکن آکھیا غم ہم تین واری ہے گے کائنات دے لوگوں گے جوے اسی دنیا تے کوئی چنگا کم کر لئیے نا گے تے سانو کے پوچھے کم کینے کیتا ہے گے اسیاں نے میں کیتا ہے میں کیتا ہے گے کم ایک واری کر دیا تے میں تین واری کر دیا گے فخر کرنے آگے ایویں اللہ تعالیٰ بھی قرآن نازل کر کے فخر کر رہے نے گے اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگوں گے اور دنیا دے اندر زندگی بسر کرنے والوں گے اللہ فرماندے نے بے شک اسا قرآن نو نازل کیتا گے اسا ذکر نو نازل کیتا گے تے بے شک اسی اندی حفاظت دا ذمہ لے لیا گے اسی اندی حفاظت دا ذمہ اٹھا لیا گے۔ آئیے حضرات محترم گے تیسرا مقام اللہ دے قرآن دا گے اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں گے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ کے اللہ فرماتے ہیں بے شک اسا نازل کیتا قرآن مومنہ واسطے شفا بنا کے بھیجیا گے اسا قرآن مومنہ واسطے شفا بنایا گے۔ آؤ حضرات محترم غور کیجئے توجہ کیجئے گے اللہ دے قرآن دا چوتھا مقام ہے اللہ فرماندے نے انا انزلناہ فی لیلۃ القدر اللہ فرماندے نے کائنات دے لوگوں بے شک اسا انو نازل کیتا ہے قرآن نو قدر دی رات دے اندر ہے اسا اس قرآن نو لیلۃ القدر دے اندر نازل کیتا ہے مکمل کیتا ہے۔ آؤ حضرات محترم کے انیاں شانہ والا قرآن ہے انیاں عظمتاں والی کتاب ہے انیاں برکتاں والی کتاب ہے او خدا را آؤ قرآن دے نال اپنا تعلق جوڑ لو نا گے او خدا را آؤ گے قرآن دے نال پیار کر لو نا گے قرآن دے نال محبت کر لو نا گے کائنات دے لوگوں گے اس قرآن دے اندر تے شک کی کوئی نہیں ہے گے اس قرآن دے اندر تے کوئی شبہ ہی کوئی نہیں ہے گے او خدا را آؤ کائنات دے لوگوں گے قرآن نال محبت کر لو قرآن نال پیار کر لو گے مسلمان قرآن
دے نیڑے آؤگے قرآن دے نال آیاں وغیرہ مسلمان قرآن دے نیڑے آؤگے قرآن دے نال آیاں وغیرہ میں قرآن دے کر سپارے تو صدقے میں قرآن دے کر سپارے تو صدقے ہویا نازل جس گے او پیارے تو صدقے کلام خدا نو جنا سین لایا او نالی رحمتہ ہزارہ گدارہ مسلمان قرآن دے نیڑے آؤگے قرآن دے نال آیاں بغارا گے میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم گے آؤ حضرات محترم قرآن نو اپنی زندگی دے اندر جڑا گے شامل کر لو قرآنی پیکج زندگی دے اندر لگا لو گے حضرات محترم گے اج نیٹ دے پیکج تے زندگی اندر لگان دے پے جے گے اج منٹاں دے پیکج تے لائی جان دے جے گے اج میسج پیکج تے زندگی اندر لائی جان دے جے گے اگر پیکج مک جان گے بے سکونی جی زندگی ہو جاندی ہے تواڈی گے لیکن خدا را کائنات والے ہو گئے جے میں باقی پیکج لاندے جے گے اے میں قرآنی پیکج بھی اپنی زندگی دے اندر آن کرو نا گے اے میں قرآنی پیکج بھی اپنی زندگی دے اندر لگاؤ نا گے آؤ قدرات محترم ہے گے قرآن نال محبتاں کرنیاں نے گے قرآنی پیکج اپنی زندگی دے اندر جنابے والا جڑا ہے نا گے آن کرنا ہے آؤ قدرات محترم ہے گے قرآن بڑیاں عظمتاں والی کتاب ہے گے قرآن بڑیاں برکتاں والی کتاب ہے گے کائنات دے لوگوں گے قرآن تے او کتاب ہے کہ جن دے بارے اللہ دے پیغمبر نے فرمایا کائنات والے ہو گئے قسم اس ذات دے گے جس دے اندر میں محمد دی جا دے گے فرمایا جڑا بندہ گے اللہ دی کتاب قرآن مجید دے اندر ہو گئے ایک حرف پڑھ دے نا ایک حرف ہے کہ اللہ فرمان دے میں ایک حرف دے بدلے اس بندے نوگ 10 نیکیاں تا کر چھڑنا واگے 10 نیکیاں دے چھڑنا مانگے حضرات محترم میرے پیغمبر نے فرمایا کہ میں محمد نہیں آندا کہ الف لام میم ایک حرف ہے نہیں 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 فرمایا الف ایک حرف ہے کہ لام دوجا حرف ہے کہ میم تیجا حرف ہے کہ جڑا بندہ کہ ایک دفعہ الف لام میم پڑھ لیندا ہے کہ اللہ دے پیغمبر فرماندے نے کہ اللہ تعالی ایک واری پڑھن دے بدلے بندے نو 3 نیکیاں تا کر چھڑ دے ایک حرف پڑھو گے کہ رب 3 نیکیاں 10 نیکیاں عطا کرے گا گے اگر الف لام میم پڑھ لو گے 3 نیکیاں ملن گیاں اینی عظمت والی کتاب ہے گے اینی برکتاں والی کتاب ہے گے آؤ کائنات دے لوگو گے خدا را قرآن دے نال پیار کرو گے قرآن دے نال محبت کرو نا گے بزرگو گے او میرے دوستو گے او میرے ویرو اگر قرآن پڑھنا نہیں آندا تے پریشان نہیں ہونا وے گے ایویں ٹینشن نہیں لینے گے سانو تے پڑھنا ہی نہیں آندا تے اسی کی کریے گے اے کائنات دے لوگو تسی قرآن پڑھنا شروع کرو نا گے اڑ کے پڑھو گے کوئی گل نہیں ہے گے اے فقیر تواڈے واسطے حدیث گفٹ لے کے آئے گے اج میں قرآن پڑھا گے اللہ ایک حرف دیاں 10 نیکیاں دے گا گے اج کاری قرآن پڑھنے گے ایک حرف دیاں 10 نیکیاں ملن گیاں گے او ویر سونیا گے تو اگر اڑ کے پڑھے گا نا گے کاری نو 10 نیکیاں ایک حرف دیاں ملن گیاں گے اگر تو اڑ کے پڑھے گا گے اللہ ڈبل ثواب عطا کرے گا گے ایک تے پڑھن دا عطا کر دے گا گے تے دوجا رب ہے کہ قرآن نو پڑھن تو بعد اڑن دا ثواب عطا کر دے گا
آؤ کائنات دے لوگو قرآن پڑھو گے خدا را قرآن دے نال اپنا ناتا جوڑ لو نا گے کائنات دے لوگو آج اڑ جاوے دنیا تے گے کاری مار دینے گے آج اگر دنیا تے اڑ جاوے نا گے استاد مار دینے گے لیکن اللہ ماردہ نہیں ہے گے اللہ جھڑکدہ نہیں ہے گے اللہ ناراض ہوندہ نہیں ہے گے اللہ آندن میرے بندے تو پڑھتے صحیح نہ گے کوشش کرنا تیرا کم ہے گے تینوں نیکیاں دا ڈپو عطا کر دینا میں رب دا کم ہے گے او خدا را گے قرآن نو پڑھیا کرو گے قرآن دے نال محبتاں پا لو نا گے قرآنی پیکج نو اپنی زندگی دے اندر آن کرو نا گے کائنات دے لوگوں میرے پیغمبر گے انج کر کے تشریف فرمانے گے تے اللہ دے پیغمبر صحابہ کرام نو کہن لگے گے اور میرے یارو گے کیا تواڈے وچوں کوئی ایسا بندہ کہے گے تیرا روز ہے گے عقیق یا بتہان دی وادی دے اندر جاوے گے اتھو جا کے گے بغیر لڑائی کیتیا 2 اونٹنیاں لے کے آوے پیسیاں نہ لگے تے صحابہ کرام کہن لگے گے اللہ دے پیغمبر جی سانو منظور ہے گے تے میرے پیغمبر کہن لگے گے کیا تواڈے وچ ایسا کوئی بندہ نہیں ہے گے جڑا روز ہے گے اٹھے گے وضو کرے گے مسجد اندر جاوے گے جا کے اللہ دی قرآن کتاب گے قرآن پاک دے اندر گے 2 آیتاں پڑھ لوے گے اللہ دے پیغمبر فرماندے نے گے او 2 آیتاں جڑیاں نے گے انہاں 2 اونٹنیاں نالوں زیادہ بہتر نے انہاں 2 آیتاں نالوں انہاں 2 اونٹنیاں نالوں 2 آیتاں پڑھنیاں زیادہ نے ایک صحابی کہنے لگا اللہ دے پیغمبر جی یہ 3 آیتاں پڑھاں گے فرمایا 3 اونٹنیاں نالوں بہتر ایک اور اٹھیا اللہ دے نبی دے 4 آیتاں پڑھاں گے فرمایا 4 اونٹنیاں نالوں بہتر اللہ دے پیغمبر نے فرمایا میرے صحابہ جنی آیتاں پڑھو گے اونیاں اونٹنیاں نالوں بہتر ہون گیاں اینیاں عظمتاں اینیاں شان و شوکتوں والی کتاب قرآن پاک کے عزیز دے باوجود بھی قرآن میں نہیں پڑھ دے حضرات محترم 20 دن اگر قرآن پڑھ لو نا 20 منٹ ڈیلی دے 24 گھنٹیاں دے اندروں 20 منٹ ٹائم کٹ کے تساں 20 دن اگر قرآن پڑھنا شروع کر دو توجہ نال اللہ نو راضی کرنے واسطے تے یقین منو 20 دنوں بعد تواڈے چہرے تے اللہ انج نور لے آئے گا لوکی آکھن گے ہے بڑا خوش لگا پھردا ہے انج اللہ خوشحالیاں پیدا کرے گا کہ بندے دی سوچ و سمجھ بھی نہیں ہوئے گی بھی انج بھی اللہ رحمتہ دا نزول کرے گا آؤ حضرات دیو کار غور کیجئے توجہ کیجئے گے خدا را قرآن دے نال جوڑ جاؤ قرآن نال محبتہ کر لو گے قرآن دے نال پیار کر لو گے قرآن دے تے ایک ایک حرف دیاں 10 نیکیاں مل دیاں نے گے ایک حرف دی نیکیاں دا مل دی نالے عزت بھی بے باخا مل دی قرآن شفا دا نسخائے قرآن شفا دا نسخائے نالے نسخہ اطمینان دائے تورات زبور انجیل ویے پر وکرا شان قرآن دائے رب جائے عظیم حفاظت دائے رب چائے عظیم حفاظت دائے اے فیصلہ رب رحمان دائے تورات زبور انجیل ویے پر وکرا شان قرآن دائے گے میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم گے آؤ حضرات محترم غور کیجئے توجہ کیجئے گے اللہ تعالیٰ نے قرآن پاک مومنہ واسطے گے مسلمانہ واسطے شفا بنایا گے اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ گے ما قوا شفاء و رحمت للمومنین گے کائنات دے لوگوں قرآن رب نے شفا بنایا مومنہ واسطے گے آؤ کائنات دے لوگوں گے جنہ
सच्चे दिल नाल कुरान पढ़िया वेगे रब उन्होंने शिफावां अता कर छड़ियां नेगे। जिन्हें सच्चे दिल नाल कुरान नाल लाइयां नेगे अल्लाह उन्होंने शिफावां दे छड़ियां नेगे। बीमारियां तो निजाता दे छड़ियां नेगे, बीमारियां दूर कर छड़ियां नेगे। कायनात दे लोगों के पहला जनाबे वाला नुस्खा पहला दम गे सूरा फातिहा कुरान शुरू होंदा पिया वेगे अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तकीम सिरातल लज़ीना अन्अमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलज़्ज़ालीन। ये सूरा जड़ी फातिहा ना गे ये दम गे ये शिफावां दा गल गे ये शिफावां दा नुस्खा गे। कायनात दे लोगों गे ओए हेपेटाइटिस दे मरीज हो गए, ओ शुगर दे मरीज हो गए, ओ टीवी दे मरीज हो गए, ओ बुखार दे मरीज हो गए, ओ बीमारियां दे अंदर लत पत होने वाले हो गए। आओ कुरान नू पढ़ोगे, आओ सूरा फातिहा नू पढ़ोगे, इस यकीन नाल पढ़ोगे रब ने नू शिफा बनाया वेगे। रब तुहानू इन्हां बीमारियां तो शिफावां अता कर देवेगा गे। मेरे पैगंबर दे यारां ने गे प्रैक्टिकल कीते ने रब ने शिफावां दित्तियां ने गे। मेरे पैगंबर दे यार गे इंज करके एक दिन सफर पे करदे ने ते सफर करदियां गे एक आबादी दे कोल आए ने गे। उस आबादी दा जड़ा सरदार है गे ओनू किसे चीज़ ने डस लिया गे, ओनू किसे चीज कोई चीज़ लड़ गई है तो तकलीफ बड़ी हो रही है। कायनात दे लोगों के उन्होंने सहाबा इकराम नू लभ्या वेगे ते जाके आख्या गे यार तुसा बड़े नेक लगदे हो गए, क्या तुहाडे विचों कोई बंदा दम भी करदा है कि नहीं? तो हजरत अबू सईद खुदरी कहन लगे कि मैं दम करना वा। कहन लगे चलो दम तो करो, साडे सरदार नू किसी चीज़ ने डस लिया गे, साडे सरदार नू कोई चीज़ लड़ गई है। हजरत अबू सईद खुदरी कहन लगे गे तुसा रात सानू अपने कोल नहीं रखिया गे ते असां वी हुण दम करन दी उजरत लवांगे। रात नू गए तो उन्होंने आख्या भी सानू इत्थे रह लैन दवो। उन्हें आख्या भी असीं तुहानू जानदे नहीं ते असां तुहानू इत्थे रहन नहीं देंदे। अबू सईद खुदरी कहन लगे तुसा सानू राती रात रखिया नहीं आपदे कोल, तुसा रहन नहीं दिता ते लिहाजा असां दम करांगे लेकिन असां उजरत लवांगे। उन्हें आख्या तुसा जो आखोगे असां देवांगे लेकिन साडा सरदार जिहड़ा वो ठीक हो जाना चाहिए। हज़रत अबू सईद खुदरी उठे ने गए ने नाल जाके सरदार नू दम कीता है। की भला दम कीता है, सूरा फातिहा पढ़िए तो दम कर छड़िया है। तो उस सरदार की जी तकलीफ सी जी दर्द सी वो ख़त्म हो गई। उन्होंने हज़रत सहाबा कराम नू बकरियां जड़ियां ने तोहफे अंदर बतौरे उजरत दित्तियां। सहाबा कराम रात भी रखी, खाना भी खवाया। अगले दिन सहाबा कराम रस्ते के अंदर सफ़र किया, अपने मदीना की तरफ रवाना होने लगे। कुछ सहाबा ने आख्या भी बकरियां हलाल नहीं, कुछ ने आख्या भी अपने वास्ते जायज़ नहीं है। मामला नबी पाक तक पहुँचा। अल्लाह के पैगंबर ने आख्या भी दम किहड़े बंदे ने कीता सी? हज़रत अबू सईद खुदरी कहन लगे अल्लाह के पैगंबर जी मैं कीता सी। फरमाया दम अंदर की पढ़िया ही? कहन लगे अल्लाह के पैगंबर जी मैं तो सूरा फातिहा पढ़ के उन्होंने दम कीता सी, अल्लाह बीमारी तो उन्होंने शिफा दे दी, अल्लाह ने उनकी दर्द खत्म कर दी। तो मेरे पैगंबर कहन लगे अबू सईद तू ये तो दस तेन किन्ने दसिया कि सूरा फातिहा दम है, सूरत फातिहा नाल शिफावां मिलदियां नहीं? तो हज़रत अबू सईद खुदरी कहन लगे अल्लाह के पैगंबर जी मैं तो तुहाडी जुबान पाक चो सुनिया सी कि सूरत फातिहा दम है, सूरत फातिहा जिहड़ा बंदा पढ़दा है अल्लाह हर मर्द तो शिफा अता कर छड़दा है। ते अल्लाह के पैगंबर मुस्कुरा पे तो साहबा नू कह लगे मेरे साहबा फिर तो इन्हां बकरियां ने मेरा भी हक बनदा है ना। मतलब कि सूरा फातिहा दम में कोई भी बीमारी होए किसी तरह की भी होए सूरा फातिहा पढ़ना तुहाडा काम है, शिफा अता करना रब दा काम। ओए अल्लाह कह रहे हैं कि कुरान नू असां शिफा बनाया है तो असां 2 बारी 4 बारी 5 बारी 10 बारी पढ़ के आखिए जी कारी साहब तुसां आख्या पढ़िया जे असा पढ़िया पर सानू शिफा नहीं मिली। इंज शिफावां नहीं मिलियां। यकीन नाल पुख्ता अल्लाह ते तवक्कुल करके पढ़ना है तो ला तादाद वारी पढ़नी, वेख्या जे अल्लाह शिफावां किवें अता करदा। भाईजान अल्लाह कह रहा है कुरान नू शिफा बनाया है, तुसा 2-4 बारी पढ़ के आखो सानू शिफा नहीं मिली है। अल्लाह दे हुक्मां ते शक नहीं करना।
اللہ کہہ رہے شفا ملنی تو سمجھو پھر ملنی ہے۔ آؤ حضرات محترم غور کیجئے، توجہ کیجئے گے، سورہ فاتحہ دم میں گے، سورہ فاتحہ شفا دا نسخہ گے۔ حضرت خارجہ رضی اللہ تعالیٰ عنہ دے چچا گے مدینہ دے اندروں اللہ دے پیغمبر دے کولو اٹھے نے گے، اپنے علاقے دی طرف جا رہے نے گے، رستے دے اندر ایک آبادی آئیے گے، انہاں آبادی دے لوگاں نے انہاں نو روکیا ہوئے گے، کہنے لگے یار بندہ تے بڑا تو نیک لگ رہا ہوئے گے، آیا کہ کیا دم شم بھی کر لینا کریے، انہاں کیا دسو مسئلہ کیے گے، کہنے لگے یار ساڈا بڑا نوجوان سونا ہوئے گے، بڑا تگڑا نوجوان گے، لیکن وہ بیماری دے اندر مبتلا ہوئے گے، اساں انہوں سنگلاں دے نال گے، اساں انہوں زنجیراں دے نال بنیا ہویا ہوئے گے، اگر تو دم کر سکنا ہے تو انہوں دم دے کر دے گے۔ کائنات دے لوگوں گے اے میرے پیغمبر دا یار گیا ہوئے گے، ویکھیا نوجوان جڑا زنجیراں نال جکڑیا ہویا ہوئے گے، نوجوان نو بنیا ہویا ہوئے گے، انہیں انہوں چھڑایا ہوئے گے، دم کرنا شروع کر دیتا ہوئے گے۔ کائنات دے لوگوں 3 دن گئے، میرے پیغمبر دا یار گئے سورہ فاتحہ پڑھ کے دم کردہ رہے ہوئے گے، 3 دن بعد نوجوان بالکل ٹھیک ہو گیا گے، انہوں شفاواں مل گئیاں نے گے، کیوں کس وجہ تو کیونکہ اللہ فرما رہے نے گے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ آؤ حضرات محترم خدا را قرآن اللہ تا جو لوگ قرآن المحبتہ پا لو لگے، سورہ فاتحہ دم میں، سورہ فاتحہ شفاواں دا نسخہ وے گے، کوئی بھی مرد ہوئے سورہ فاتحہ جڑی ہے گے راج کے پڑھیا کرو، شفاواں رب دے چھڑے گا گے۔ ایویں کائنات دے لوگوں آیت الکرسی ہے گے، کائنات دے لوگوں گے جڑے گھر دے اندر 3 دن گے آیت الکرسی پڑھی جاندی ہے گے، اللہ تعالیٰ اس گھر دی حفاظت کر لیندا ہے گے، اللہ تعالیٰ اس گھر دے اندر جادو جنات نو ختم کر دیندا ہے۔ اور خدا را کائنات دے لوگوں آیت الکرسی پڑھیا کرو گے، آیت الکرسی نو پڑھیا کرو تے کثرت نال پڑھیا کرو گے۔ ایویں میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگوں گے سورۃ الملک جڑی ہے نا گے، سورہ ملک جڑا بندہ گے پڑھدا وے نا گے، اے سورہ ملک کل قیامت والے دن گے اس بندے دی سفارش کرے گی تو اس بندے نو جنت اندر لے کے جائے گی۔ او خدا را گے قرآن نال محبتہ کرو، قرآن دے نال پیار کرو نا گے، اللہ دے پیغمبر دی حدیث مبارکہ گے جڑا بندہ سورہ ملک پڑھدا ہے نا گے قبر دے اندر گے اگر کوئی بھی عذاب ہوئے گا تے سورۃ ملک دی وجہ تو عذاب روک دیتا جائے گا گے۔ او خدا را گے قرآن نال ناتا جوڑ لو گے، قرآن نال محبتہ پالو گے، قرآن دے نال پیار پالو گے، کائنات دے لوگو اللہ فرماندے نے گے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ فرماندے نے اس کتاب اندر تو شک ہی کوئی نہیں ہے، اس کتاب اندر شک کوئی نہیں، تے کتاب مومنہ واسطے ہدایت بن کے آئی ہے، قرآن مومنہ واسطے ہدایت ہے۔ کوئی ہدایت لین والا ہونا تے چاہیے، کوئی ہدایت حاصل کرنے والا آئے تے صحیح۔ حضرات محترم اینیاں عظمتاں اینیاں شاناں والا قرآن ہے، جیسا قرآن تو بہت دور ہو گیا، ایسا قرآن تو بہت باغی ہو گیا۔ اسا سمجھا بس قرآن آیا ہے تے قرآن نو سنہری غلافہ دے اندر لپیٹ کے پرچھاتی دے اوتے اونچا کر کے رکھ دے وہ تاکہ قرآن دی گستاخی نہ ہوئے، اونچا کر کے رکھ دے وہ جو اونچا کر کے قرآن پرچھاتیاں تے رکھنا ہے، نہ کسے وڈے دا ہاتھ پہنچے نہ کسے نکے دا ہاتھ پہنچے، جو ہاتھ کسے دا پہنچنا نہیں ہے، کسے چکنا نہیں ہے، کسے کھولنا نہیں ہے، کسے پڑھنا کوئی نہیں تے عمل کون کرے گا۔ اسا سمجھا قرآن دا بس یہی آکے کہ قرآن نو صاف ستھرا کر کے رکھ دیتا جائے، اور بھائی جان قرآن دا حق ہے قرآن نو پڑھیا جائے، قرآن نو سنیا جائے، قرآن تے عمل کیتا جائے۔ اسا قرآن تو بڑے باغی ہو گئے، اگے پیچھے سانو قرآن بالکل یاد نہیں آتا، سانو قرآن ادو یاد آتا ہے جدو قسم چکنی ہوئے چک کے لے آئے قرآن دے دیے اینو قسم رکھ قرآن تے ہاتھ چک قسم، یا سانو قرآن ادو یاد آتا ہے بندے دی روح نہیں پی نکلتی، بندے نو موت نہیں آ رہی، پڑھیں دے تے قرآن اندی جڑی روح ہے وہ نکل جائے۔ اور حضرات محترم قرآن ہدایت واسطے ہے، قرآن بندے مارن واسطے نہیں آیا، قرآن پڑھنے واسطے آیا ہے۔
قرآن کسرہ چکن واسطے نہیں آیا. اینا موبائلوں اسی روز استعمال کرنے ہاں، ڈیلی استعمال کرنے ہاں. فیس بک، واٹس ایپ، ٹویٹر، یوٹیوب، گوگل ڈیلی چلانے ہاں. کدی پیکج مک جائے، نیٹ نہ چلے، ساڑی جان تے بن جاندی ہے. یار یوٹیوب نہیں چل رہی، یار فیس بک نہیں چل رہی، یار نیٹ نہیں چل رہا. کدی یہ تو نہیں سوچیا اینے سال ہو گئے کہ اسی کدی قرآن کھول کے ویکھے بھی ہے کہ نہیں. قرآن موبائل تو بغیر ساڈا گزارا نہیں ہوندا، تو قرآن اسی کدی کھول کے ویکھیا بھی نہیں ہے. اسی قرآن تو اینے کہ دور ہاں کہ ان الباریاں دے اندر سانو قرآن دے گتے پھٹے نظر آن گے، ورکے پھٹے نظر آن گے. لیکن افسوس ساڈے گھراں دے اندر ٹی ویاں تے وچھاڑ پے نے، صاف کیتے جاندے نے، ڈیلی صاف ہوندے نے. ایک دن صاف نہ ہوئے تو اسی لڑ پینے ہیں، اور ٹی وی کیوں نہیں صاف کیتا، اور ایل سی ڈی صاف کیوں نہیں کیتی. لیکن کدی یہ تو نہیں پوچھا کہ قرآن پہ آئے اندر تے اتنی مٹی پئی انہوں بھی صاف کیتا ہے یا نہیں. ٹی وی دی بڑی فکر، موبائل دی بڑی فکر نہیں، فکر تو قرآن دی فکر نہیں ہے سانی. جس قرآن نے سانو رہن سہن دے طریقے کار دسے نے، جس قرآن نے سانو چھوٹے دے وڈے دی عزت کرن دا طریقہ دسیا ہے، جس قرآن نے سانو دین تے دنیا دسی ہے، جس قرآن نے سانو دسیا ہے کہ زندگی انج گزارنی ہے، اس قرآن تو اسی انہیں باغی ہوئے پھرنے ہیں. حضرات محترم اسی قرآن تو انہیں دور ہو گئے ہیں، اگے پیچھے سانو قرآن یاد نہیں آندا. جدو بیٹی دی، جدو بہن دی رخصتی ہوئے اور چک کے لیا قرآن ایندے سر تو لنگائیے. حضرات محترم قرآن دلہن نہ دے سر تو لنگان واسطے نہیں آیا. اگو بھی اللہ دی بندی انج دیے اندر سر تو لنگایا جاندہ ہے، گڈی دے ڈیش بورڈ تے رکھ دیتا جاندہ ہے، اگا گھر پہنچ دیے وہ بھی چک کے اتا پیٹی تے رکھ دیں دیے، نہ انہیں کھولیا تے نہ پچھلے کھولیا. جب قرآن تو انیاں دوریاں کرو گے دسو رحمتہ دا نزول کتھو ہوئے گا. قرآن اس وجہ تو بھی نہیں آیا کہ قرآن نو کاغذات لکھ کے تے پانیاں دے اندر ڈبو ڈبو کے تے تویز لکھ لکھ کے گل پائے جان تے پیتے جان. قرآن اس واسطے بھی نہیں آیا. قرآن پڑھن واسطے آیا ہے، قرآن عمل کرن واسطے آیا ہے. اج کل اکثر لوگ آندے قاری صاحب ساڑھے گھر دے اندر نا جادو ہو گیا ہے، جنات آ گئے نے، فلاں ہو گیا، یہ ہو گیا، وہ ہو گیا. انہوں نے آکھیا جاوے نا کہ ویر سونے جا کے سورہ بقرہ پڑھ لے یا کہ آیت الکرسی پڑھ لے، فلاں فلاں جا کے سورہ جڑی ہے وہ گھر دے اندر تلاوت کرے. تے یہ پتہ کی کیتا جاندہ ہے؟ ایتھے آکھا جاندہ جا گھر جا کے تلاوت کری، ستا جاندہ موبائلاں دی دکان تے میں نے فلانی سورہ بھی پڑھ دے، فلانی بھی پڑھ دے، فلانی بھی پڑھ دے، فلانی بھی. تے جا کے گھر دے اندر چلا کے رکھ دیندا ہے. آپ اوے بڑا ہے ادھر تلاوت چلدی پئی، تو کتھے گیا سا ادھر تلاوت چل رہی، تو یہ کر لا تو وہ کر لا. او بھائی جان قرآن جڑا ہے نا وہ آپ پڑھنا ہے، موبائل تے نہیں چلانا. جادو تیرے گھر ہوئے نا، موبائل تے نہیں ہوئے. جنات اثر تیرے تے ہویا، موبائل تے نہیں ہویا. قرآن پڑھنا ہے، موبائل تے لا کے کام نہیں چلنا. اینیاں عظمتاں اینیاں شاناں والا قرآن تے اسی اینے باغی، اسی ایڈے دور قرآن. ہوندا نتیجہ یہی ہے کہ ساڈے سامنے قرآن پڑھیا جاوے اساں انج ہاتھ بن کے کھلوتے رہنا. سانو یہ نہیں پتہ ہوندا کہ قاری جڑی تلاوت کرے اس آیت دا مطلب کی، ایک آیت سانو کہہ کی رہی ہے، قرآن سانو کہہ کی رہا ہے. میرے پیغمبر دے یار قرآن سندے سن تے رون لگ جاندے سن. کیوں؟ کیونکہ انہوں نے پتا سی قرآن پڑھیا جا رہا ہے، قرآن سانو اے کچھ دس رہا ہے. اج اساں رمضان دے اندر 30 پارے سونے جانے ہاں، تراویاں 8 دی بجائے اسی رولا پا لینے 20 پڑھنیاں نے، اساں 20 بھی پڑھ دیا نے. سانو پھر بھی پتہ نہیں ہوندا کہ قرآن دیاں جڑی اسی صورتاں سندے پیا سانو قرآن آندا کی پیا ہے.
حضرات محترم اینا خدا را اللہ دا واسطہ جے انہیں قرآن تو دور نہ ہو، انہیں قرآن تو دور نہ ہو جاؤ تانوں اپنی آخرت ہی بھول جاوے۔ قرآن تو دور نہ ہو کہ تانوں اے ہی نہ پتا ہوئے کہ اسی رہنا کیویں، اسی زندگی گزارنی کیویں ہے۔ خدا را قرآن دے قریب آ جاؤ، خدا را قرآن نو پڑھنا شروع کر دو، خدا را قرآن دے مطابق زندگی گزارنی شروع کر دو۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاک کی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ اللہ تعالیٰ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔